ان انعامات اور نعمتوں پہ، احسانات اور رحمتوں اور برکتوں پہ شکر کرنا تو درکنار، کبھی انسان نے ان کے بارے میں سوچنے کی زحمت ہی نہیں کی، غور و فکر ہی نہیں کیا کہ یہ انعامات کہاں سے ہیں اور کس طرح میرے اوپر ہو رہے ہیں۔ تمام انعامات اور احسانات، ان کا منبع اور ان کا اصل ماخذ اور جہاں سے یہ چیزیں ملتی ہیں وہ اللہ تعالیٰ کی ذات ہے۔ مختلف مقامات پہ اللہ نے نعمتوں کا تذکرہ کیا، مختلف انعامات کا تذکرہ کر کے انسان کو بتایا یہ بھی میری نعمت، یہ بھی میری نعمت، یہ بھی میری نعمت، یہ بھی میری نعمت۔ تمہیں وجود دیا میری نعمت، تمہیں آنکھیں دی میری نعمت، تمہیں پانی دیا میری نعمت، تمہیں ہوا دی میری نعمت، تمہیں موسم دیے میری نعمت، تمہیں گرمی سردی دی نعمت، کھانے کی چیزیں نعمت، پینے کی چیزیں نعمتیں، پہننے کی چیزیں نعمتیں، سوچنے کی چیزیں نعمتیں، رکوب سواریاں میری نعمتیں، غذا میری نعمتیں۔ تمام انعامات کا ذکر اللہ کہیں تفصیلی کہیں اجمالی کرتے رہتے ہیں، مگر ایک مقام پہ اللہ نے ایک ایسی نعمت کا ذکر کیا ہے، ایک ایسی نعمت کا تذکرہ کیا ہے جو نعمت اللہ نے اتنی قیمتی بنائی، اتنی اہمیت والی بنائی کہ تمام انبیاء کو اللہ نے وہ نعمت عطا فرمائی ہے، تمام انبیاء کو۔ وہ نعمت کون سی ہے؟ وہ نعمت ہے نکاح والی۔ نکاح ایک اللہ کی طرف سے بہت بڑی نعمت ہے، اللہ کا انسان پہ بہت بڑا انعام ہے کہ اللہ نے یہ نکاح والی نعمت انسانوں ہی کو عطا فرمائی ہے، اور اس کا تذکرہ اللہ نے اپنے انعامات میں کیا ہے۔ جہاں وحدت کے، توحید کے، قدرت کے، طاقت کے، قوت کے دلائل رب نے بیان فرمائے ہیں، وہاں اپنی وحدانیت اور اپنے ایک ہونے پہ، واحد لا شریک ہونے پہ، برکات دہندہ ہونے پہ، کہ ساری کائنات کے اندر جہاں جہاں برکتیں نظر آتی ہیں وہ برکتیں دینے والا ایک اللہ ہی ہے۔ علم میں برکت نظر آئے، اولاد میں برکت نظر آئے، عمر میں برکت نظر آئے، افعال میں برکت نظر آئے، کام میں برکت نظر آئے، رزق میں برکت نظر آئے، حسن و اخلاق میں برکت نظر آئے، دینداری تدین میں برکت نظر آئے۔ جہاں جہاں آپ کو جو برکت نظر آتی ہے وہ برکت دینے والا کون ہے؟ اللہ ہی ہے۔ وہاں اللہ نے اس نکاح کی نعمت کو بھی ذکر کیا ہے، فرمائے یہ رب کی طرف سے ایک نعمت ہے، اور جن سے یہ نعمت اللہ چھین لیتا ہے ذلیل بھی ہو جاتے ہیں، تباہ بھی ہو جاتے ہیں، برباد بھی ہو جاتے ہیں، بے عزت بھی ہو جاتے ہیں، بے قدرے بھی ہو جاتے ہیں۔ تو اس نعمت کو اللہ تعالیٰ نے قرآن مقدس میں ذکر کیا۔ رب تعالیٰ قرآن مقدس میں اس کا تذکرہ یوں کرتے ہیں، وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا فَجَعَلَهُ نَسَبًا وَسِحْرًا۔ سورۃ نام، سورۃ الفرقان، 19واں پارہ۔ اللہ تعالیٰ دلائل دا ذکر کر دیا بے رات بھی میں نے بنائی، دن بھی میں بنایا، پانی آسمان تو میں نے نازل کیتا، بارشاں دا سلسلہ، آندھیاں دا سلسلہ، کڑوے تے میٹھے پانی دا سلسلہ،
ساریاں چیزاں دا ذکر کر کے اگے اللہ فرماندن وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا، میں اللہ نے کس قدر برکتاں عطا فرمائیاں کہ انسان ذرا اپنی تخلیق والغور کرے، اپنی ابتدا نوں، اپنے آغاز نوں انسان ذرا غور و فکر نال ویکھے تاں وی انسانی وجود دے اندر برکتاں ہی برکتاں نظر آنیاں۔ اللہ تعالیٰ فرمادن خلق من الماء بشرا، ایک بشر نو، ایک انسان نو جدو میں پیدا کرنا ایک پانی دے قطرے تو میں اللہ مکمل وجود عطا کر دینا۔ ویکھنے دے اندر پانی دی کوئی حیثیت نہیں ہے، پانی دی کوئی قیمت نہیں، کوئی اہمیت نہیں، مگر او دے اندر رب نے زندگی دا ایک مکمل سسٹم تے نظام چلا دیتا ہے جڑا انسان اپنی اکھاں نال ویکھ نہیں سکدا۔ خلق من الماء بشرا، میں اللہ دے وچوں انسان نو بشر نو پیدا کر دینا۔ کتنی اللہ دی برکت، کتنا اللہ دا انعام کہ جدو ابتدا ہوندی ہے پانی دا قطرہ نظر آندا ہے، مگر جدو اللہ انجام تے پایا تکمیل تک پہنچاندا ہے، میرا اللہ مکمل وجود تے مکمل انسان بنا کے دنیا دے اندر روانہ کردا ہے۔ ہڈیاں دا نظام، خون دا نظام، عقل دا نظام، سماعت دا نظام، قوت گویائی دا نظام، او دے کھانے تے پینے دا نظام، او دے نظام تنفس دا نظام، سارے نظام بنا کے جدو دنیا دے اندر او بچہ پیدا ہو کے آندا ہے، اللہ فرماندے نے کو ہور نعمت میری او دے نال شامل ہو جاندی۔ کیڑی نعمت؟ فَجَعَلَهُ نَسَبًا وَسِحْرًا، ابتدا دے اندر نسبی رشتے، نسبی علائق، نسب دے نال تعلق رکھن والے رشتے میں اللہ دے نال جوڑ دینا۔ جدو ماں دے پیٹ دے اندر ہوندا ہے ہور جہان، ہور زمان، مگر جدو دنیا دے اندر آندا ہے نظام بدل گیا۔ دنیا چ آندے آنسر اللہ فرماندے نو ہن میریاں او رحمتاں کوئی نہیں ہونیاں جڑیاں ماں دے پیٹ دے اندر آندیاں رہیاں، اتھے تے بن منگے بھی کھواندا رہا، اتھے تے میں اللہ ہوا دا انتظام بھی آپ ہی پیدا کردا رہا، مگر ہن آیا دنیا دے اندر رونا ہی تاں ملنا ہی تے زندگی تیری تاں چلنی ہے جے تو سال لیندا رہے گا۔ اللہ تعالیٰ فرماندن ہور نظام میں بدل دیتا، رشتے قائم کر دیتے، کوئی او دا باپ بندا پیا ہے، کوئی چاچا پیا بندا ہے، کوئی ماما پیا بندا ہے، کوئی دادا پیا بندا ہے، کوئی پھوپھو بن رہی ہے، کوئی خالہ پہ بندی، کوئی نانی پہ بندی، کوئی دادی پہ بندی، نسب میں اللہ نسبی رشتے او دے نال منسلک کر دینا۔ میں دنیا نو پیغام دیتا ہے کہ نسب دا تعلق جنہ نال ہو جائے او کائنات دے معبود تے مشکل کوئی شاہ نہیں ہو سکتے۔ پیغمبر بھی پیدا ہو کے آوے تاوی انہ رشتیاں دے اندر جوڑ کے آندا ہے، ولی پیدا ہووے انہ رشتیاں دے اندر جوڑ کے آندا ہے،
مگر رب دی شان کیڑی ہے لم یلد ولم یولد او کسے تو نہیں جمیا تے کوئی او دے وچوں وی پیدا نہیں ہویا رب تعالیٰ فرماندن کلا میں سونا لگدا انسان تنہا سونا نہیں لگدا انسان دیاں زندگیاں انسان دیاں خوشیاں انسان دیاں آبادیاں انسان دی زندگی دیاں رونقاں رشتیاں نال ہوندیاں تعلق نال ہوندیاں اس کائنات دے اندر انسان نو کوئی تعلق نہ ملے تے انسان وحشی درندہ بن جائے مگر میں انسان نو مدنی بنا کے شہری بنا کے ایسا نظام عطا فرمایا ہے او دے دل دے اندر رحم بھی رکھیا ترس بھی رکھیا محبت بھی رکھی پیار بھی رکھیا یہ ساریاں چیزاں میں اللہ او دے دل دے اندر پیدا کرنا نسب دا تعلق بن گیا پھر چلدا گیا حتیٰ کہ وہ بچپن دے اندر آیا جوانی دے اندر آیا نکاح دی عمر نو پہنچدا ہے جدوں نکاح پیا کردا ہوندا ہے اللہ تعالیٰ فرماندن واسحرا ہن ایک ہور رشتہ میں او دے نال سسرالی رشتہ قائم کر دیتا ہے مساہرت دا رشتہ قائم کر دیتا ہے کوئی او دی سس پئی بندی ہے کوئی دا سسر پیا بندا ہے کوئی ہور رشتہ قائم پیا ہوندا ہے پہلے نسبی رشتہ دے اندر جوڑ دیتا پھر سسرالی رشتے دے اندر انہوں جوڑ دیتا ہے اللہ تعالیٰ فرماندن پانی نو پانی وچوں بنا کے مکمل انسان پیدا کرنا اے بھی میرا کمال ہے پھر دنیا دے اندر لے آ کے رشتے قائم کر دینا میرا کمال ہے اللہ تعالیٰ فرماندن ولم یکن لہ صاحبہ تے دنیا دے اندر کوئی بندہ تنہا نہیں رہ سکتا تے انہوں دنیا دے اندر انہاں رشتے دی ضرورت ہوندی ہے انہاں تعلقات دی ضرورت ہوندی ہے تعلق بنا دنیا دے اندر کامل زندگی نہیں گزار سکتا اللہ تعالیٰ فرماندن میرا انعام او دے اتے ہو گیا وَكَانَ رَبُّكَ قَدِيرًا تے ایسا نظام چلاون دے اتے قدرت میرے اللہ دی ہوندی ہے اس دے علاوہ کائنات دے اندر اور کوئی قدرت نہیں ہوندی تاہی اللہ تعالیٰ نے قرآن مقدس دے اندر اس مقام نو اس عنوان نو کئی سارے مقامات بیان فرمایا ہے کہ نکاح اللہ دی نعمت ہے جی میں نسب والے رشتے اللہ دی نعمت ہوندے نے ای میں سسرال والیاں نعمتاں رشتے بھی اللہ دیاں نعمتاں بڑھ کے آ جاندے نے اس نسب والے رشتے دی قدر تے اہمیت رکھنا بھی بندے دے تے واجب ہوندا ہے تے جتھے سسرالی تعلق قائم ہو جائے انہاں رشتیاں دی اہمیت دل دے اندر رکھ کے قدر کرنا بھی انسان تے واجب ہوندا ہے او تعلق پیدا کرنا والا بھی اللہ ہوندا ہے جیڑا نسب نال تعلق رکھدا ہے تے اس تعلق دی اہمیت بھی اللہ نے بڑھائی ہے جیڑا انسان دے مساہرت تے نکاح نال تعلق پیا رکھدا ہوندا ہے اتنی اللہ تعالیٰ نے اہمیت بڑھائی ہے اس مقام دے اتے اللہ تعالیٰ نے اتنا دنیا دے اندر عظمت والا صلہ عطا فرمایا ہے کہ دوئے پاسے جڑے رشتے میں اللہ قائم پیا کردا انہاں تو کٹ کے بھی بندہ زندگی نہیں گزار سکدا تے انہاں تو جدا ہو کے بھی بندہ کدے زندگی نہیں گزار سکدا مگر نکاح دا حکم بھی دیتا نکاح دے آداب بھی دسے نکاح دا طریقہ بھی دسیا کنا نال نکاح کرنا جائز ہوندا ہے تے کنا نال نکاح کرنا جائز نہیں ہوندا اللہ نے ساریاں چیزاں قرآن مقدس دے اندر بیان چا فرمائن اللہ دے پیغمبر نے عمل کر کے کائنات نو دکھا دیتا ہے ایک دوسرے مقام تے اللہ تعالیٰ فرماندن لا تنکحوا ما نکح آباؤکم من النساء الا ما قد سلف انه كان فاحشة ومقتا وساء سبیلا اللہ تعالیٰ فرماندن نکاح بڑا اہم ہے بڑی اہمیت والا معاملہ ہے اے دے آداب بھی ہیں اے دا طریقہ کار بھی اللہ نے ذکر کیتا ہے اللہ دیا نظرہ دے اندر اس رشتے دا اتنا تعلق ہوتا ہے حکم رب تعالیٰ نے دیتا خبردار خبردار خبردار
जिन्हां औरतां नाल तुहाडे वालिदैन विचों वालिद ने निकाह कर लिया उन्हां औरतां नाल निकाह करने दी इजाजत नहीं है। इतनी अहमियत निकाह के अंदर मियाँ बीवी का एक ताल्लुक होंदा है। रब ताला फरमांदे ने इतना रिश्ता आम हो जाता है जिस औरत नाल तुहाडे बाप ने महज निकाह भी कर लिया वो फौत हो गया, बेवा हो गई, मुतल्लका हो गई, अल्लाह पाक फरमांदे ने कदे भी उस औरत नाल निकाह करने दी मैं अल्लाह इजाजत नहीं देता। क्यों? इस रिश्ते की एक अहमियत है, अदब है, एहतराम है। फिर रब ताला ने फरमाया कि खबरदार जिस मर्द ने किसी औरत नाल निकाह किया मुतल्लका हो गई या उदा खामद फौत हो गया, ससुर कदे अपनी बहू नाल निकाह नहीं कर सकता, कदे निकाह जायज नहीं है, हराम करार दिता है। तो इंज अल्लाह ने हराम कर दिता है जिवें मां दा नाल निकाह करना हराम है, जो सस नाल निकाह करना भी हराम है। क्यों? इस सस नूं केड़ा दर्जा दिता? मां का दर्जा दे छड़िया। अल्लाह ने इतना अहमियत दितनी, इतना तक़द्दुस दिता है। ये नेमत कहती है जानवर वाला सिस्टम रब ने नहीं दिता, इंसान ने भी बनाया तो एक निज़ाम भी दिता है। अजकल हो रहा है ना मशहूर, केड़ी लोड़ है जो निकाह करने दी जी, निकाह करने की ज़रूरत जिसके साथ चाहो ताल्लुक कायम कर लो, जिसके साथ चाहो जब चाहो तोड़ दो। निकाह करने की जरूरत क्या है कि निकाह करके बंदा अपने आप को पाबंद कर दे? ऐसी सोच रखने वाला काफिर तो होता ही है, वो जानवरों से भी ज्यादा बदतर होता है। उन जानवरों के अंदर भी कोई हद तो होती है, कोई कैद तो होती है। जिन हुदूद में अल्लाह ने उनको पाबंद किया है वो उन हुदूद में रहते हैं, मगर ये उनसे भी बदतर होता है। उलाइका कल अनआम बल हुम अज़ल, इन्हें अपनी हुदूद का और अपने तरीकों का भी पता नहीं होता। रब नेमत देती है, रब के देती है, इनाम देता है, अमन दा जरिया, सुकून दा जरिया, राहत दा जरिया, इज्जत दा जरिया, रिस्क दा जरिया, खुदा दी रजा दा जरिया, दुनिया आखिरत के अंदर कामयाबी दा जरिया अगर अल्लाह ने रखा तो निकाह न रखे है। इस वास्ते निकाह क्या है? बहुत बड़ी नेमत है, बहुत बड़ी नेमत है। कितना अल्लाह ने तकद्दुस रखा कि जिस औरत नाल तुहाडे बाप ने निकाह किया है और निकाह के बाद चाहे मुबाशरत होई या ना होई, वो अगर तलाक देवे या फौत हो जाए, वो औरत मुतवफ़ा अन्हा ज़ौजुहा बन जाए या वो बेवा बन जाए, मुतल्लक़ा बन जाए, खबरदार दोनों इजाज़त नहीं है। क्यों? अल्लाह ने इल्लतां भी बयान की थी ने। रब ताला फरमाते इल्ला मा क़द सलफ़, जो हो गया सो ज़माना जहलियत के अंदर लोग इंज कर लेंदे सन, मगर वो निज़ाम हुण चलना जो हो गया रब ने माफ़ कर दिता। अगे अल्लाह ने इल्लत बयान फरमाई। रब ताला फरमाए इन्नहु कान फाहिशतन व मक़तन व साअ सबीला। अल्लाह ताला फरमांदे पहले नंबर ते मैं इनो हराम क्यों करार देता? इन्नहु कान फाहिशा, अपने बाप दी मनकूहा नाल निकाह करना फहाशी ते बेहयाई दा कम है। ते हया वाला बंदा, ज़मीर वाला बंदा जिहदे अंदर अल्लाह ने ज़मीर बनाया है, वो कदे काम कर नहीं सकदा। बेज़मीर बंदा, बेहया बंदा जिहदे दिल विचों इंसानियत ते फितरत अल्लाह कट दे, उन्हां दे अंदर निज़ाम के होंदा जारी हो जांदा है। उन्हां दे हां रिश्तियां दी कदर नहीं होंदी, उन्हां दे हां ताल्लुकात दी कोई अहमियत नहीं होंदी। अल्लाह ताला फरमांदे इन्नहु कान फाहिशा, बाप दी मनकूहा नाल निकाह करना बड़ी बेहयाई दा काम है, बड़ी फहाशी दा काम है। ते रब दा मकाम केड़ा है? इन्नल्लाह ला यअमुरु बिल फहशा, अल्लाह कदे बेहयाई दे, बेहयात फहाशी दे कम करन दा हुक्म नहीं देंदा। जेड़े जेड़े कम दे अंदर बेहयाई होवे, फहाशी होवे, उरियानी होवे, जेदे अंदर बंदे नु बेहयाई माला मादा मिल जाए, वो कम करने दी अल्लाह इजाजत नहीं देंदा। इस वास्ते अल्लाह ताला फरमांदे ने बेहयाई दा कम है। ते हया दे मुताल्लिक अल्लाह ताला फरमांदे ने अल हयाउ शुबतुम मिनल ईमान, हया ईमान दा
دا حصہ ہوندا ہے، ایمان دا شعبہ ہوندا ہے۔ انسان دے اندر ایمان جڑا اللہ پیدا کردا ہے او دے اندر حیا موجود ہوندا ہے۔ آکھن دا مطلب یہ ہے جڑا بندہ اے کم پیا کردا ہے ایمان تو خالی پیا ہوندا ہے، او دے اندر ایمان نہیں ہوندا۔ جے ایمان ہوندا تے حیا دی وجہ تو رک جاندا، حیا دی وجہ تو ایسا برا کام نہیں کردا۔ تے دوسرے نمبر تے اللہ تعالیٰ فرماتے ہیں مقتا، ایسا کام کرنا باپ دی منقوہ نال نکاح کرنا اے رب دی ناراضگی دا سبب ہے، اللہ تعالیٰ دے قہر دے وسن دا سبب ہے۔ ایسے لوگاں دے اوتے اللہ ایسا ناراض ہو جاندا ہے، انہاں دی دنیا بھی اللہ برباد تے تباہ کر دیندا ہے، آخرت والی زندگی بھی اللہ تباہ و برباد کر دیندا ہے۔ تیسرے نمبر تے اللہ تعالیٰ فرماتے ہیں وسا سبیلا، اے کوئی چنگا طریقہ نہیں ہے، چنگا کم نہیں ہے۔ اللہ تعالیٰ فرماتے ہیں میں رشتے قائم کردا تے لیکن اتھے آ کے بندے نو اجازت ملدے ہیں اے کرنا یا اے آ کے نہیں کرنا۔ محرمات دا ذکر بھی ہوندا پیا ہے، محللات دا ذکر بھی ہوندا پیا ہے، کیڑیاں عورتاں تواڈے واسطے حلال ہیں، کیڑیاں عورتاں تواڈے واسطے حرام ہیں۔ اللہ تعالیٰ نے اتنا تقدس رکھیا کائنات دے اندر، او کائنات والو پاکیزگی اگر ایمان تے دل دی تے چاندے ہو تے نکاح کرنا تواڈے اوتے لازم ہے۔ اللہ تعالیٰ قرآن مقدس دے اندر فرماندے نے جڑا بندہ نکاح نو اہمیت نہیں دیندا، نکاح دی اہمیت دا قائل نہیں ہے، نکاح کرنے دا قائل نہیں ہے، اپنے دماغ نو بھی پاک نہیں رکھ سکدا، اپنے دل نو بھی پاک نہیں رکھ سکدا، اپنی سوچ نو بھی پاک نہیں رکھ سکتا۔ پاکیزہ زندگی اس انسان دی ہو سکتی ہے، پاکیزہ فطرت اس انسان دی ہوندی ہے جڑا بندہ دنیا دے اندر رب دے نظام نال پیا چلدا ہوندا ہے۔ اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے تمام طریقے کائنات نو آ کے سکھا دیتے۔ اتنا برا بندہ ہوندا ہے جڑا بندہ باپ دی منقوہ نال نکاح کردا ہے، واجب القتل بندہ ہوندا ہے شریعت دی نظراں دے اندر۔ یزید بن برہ رضی اللہ تعالی عنہ فرماندے اپنے باپ تو نقل کر دیں، فرماندے نے کہ میرا باپ جا رہا ہے وَمَعَهُ رَایَةٌ، ایک جماعت دا سربراہ بنے ہے، ایک گروہ دا امیر بن کے جاندا پیا تے ہاتھ دے اندر جھنڈا ہے، پتہ لگدا پیا بھی کسے کم واسطے جا رہے ہیں۔ سوال کرنے والا سوال کردا ہے الہ این ترید، کیڑے پاسے دا ارادہ کر کے پہ جاندے ہو؟ اگے جواب دیندا باسنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم الى رجل نکاح امرات ابی، مینو اللہ دے پاک پیغمبر نے روانہ کیتا ہے اس شخص وال جس بندے نے اپنے باپ دی منکوہ نال نکاح کر لیا۔ اللہ دے پاک پیغمبر مینو حکم دیتا ہے میں جا کے او دے گردن اتار دیاں تے او دا سارا مال لائے کہ میں پیغمبر کو حاضر ہوا، اس واسطے میں جا رہا اس ظالم انسان دا، کافر انسان دا دعوت مسلمانی دا کردا ہے مگر کم ایسے پیا کردا ہے جدے نال بندہ کافر ہو جاندا ہے۔ جاؤ اس انسان دا سر قلم کر کے میری دربار دے اندر لے آؤ تے مال بھی ہوتا سارا لٹ کے لے آؤ۔ معلوم ہوتا ہے باپ دی منقوہ نال اتنا نکاح کرنے والا اتنا بڑا جرم ہوتا ہے کہ شریعت چاہتے ہیں رب دی دھرتی دے اوتے زندہ رہن دیو بندہ قابل تے کی کہندے نے کوئی ضرورت ہی نہیں نکاح کرنے دی، جیندی مرضی ہے جا کے جو کر لو۔ اے جانورانا سسٹم اسلام دے اندر نہیں چلتا۔ نکاح دی ایک اپنی اہمیت ہے، ایک مقام ہے، اتنی اہمیت، اتنی پاکیزگی۔ رب تعالیٰ فرمائے جڑی عورت کسے انسان دے نکاح دے اندر آ جائے، زندگی گزر جائے، صدیاں دی زندگی اگر اس عورت میں مل جائے، کسے دے نکاح دے اندر ہوئے تو کوئی دوسرا او دے نال نکاح نہیں کر سکتا۔ فرض کرو کہ ایک بندہ قومے دے اندر چلا گیا، سال ہا سال گزر گئے، مگر ایک عورت او دے نکاح دے اندر ہے تو عورت کسے اور نال نکاح نہیں کر سکتی۔ اتنا اللہ نے پاکیزگی رکھی ہے، طہارت رکھی ہے۔ تو جدو یہ سسٹم ہی ختم ہو جائے، نظام ہی ختم ہو جائے، پھر انسان دے اندر پاکیزگی کدے نہیں آ سکتی۔
زنا ایک ایسی لعنت ہے جڑے انسان دے فطرت اور مزاج کو بدل کے رکھ دیندی۔ وہ انسان اگر اپنے اخلاق اور اپنی سوچ تے نظر مارے تے جی عقل اور اپنی سمجھ تو جا کے پوچھے اور فتویٰ طلب کرے تے عقل آکھے گا تو انسان نہیں، جانور تو بھی زیادہ بدتر ہو چکا ہے۔ اس انسان دی سوچ انسانہ والی سوچ نہیں ہوگی۔ یہ بندہ اپنا مطالعہ کرے جڑا زنا کردا ہے تے اس نتیجے تے پہنچے گا کہ میرے اندر انسانہ والی صفتاں نہیں ہے۔ اس واسطے اللہ نے انسانت کیا رکھا ہے؟ حرام قرار دیتا ہے۔ اللہ تعالیٰ قرآن مقدس کے اندر اس مسئلے کو ایک مقام تے بیان کیتا، الزانی لا ینکح الا زانیۃ او مشرکۃ، کہ زانی بندہ زانیہ عورت نال نکاح کرے گا یا مشرکہ عورت نال نکاح کرے گا، اور مشرکہ عورت یا زانی نال نکاح کرے گی یا مشرک مرد نال نکاح کرے گی۔ کیوں؟ انہاں دونوں کا مزاج اللہ نے کیا بنایا ہے؟ ایک بنایا۔ مشرک بھی ایک خدا تے راضی ہونے والا تے زانیہ عورت بھی اپنے ایک مرد تے اکتفا کرنے والی نہیں ہوتی۔ انہاں دونوں کا مزاج ایک رکھا ہے۔ پھر رب تعالیٰ فرمایا کہ اس زانی دی سوچ اس قدر گندی ہو جاندی کہ جس مشرکہ عورت نال اللہ نے نکاح کرنا حرام قرار دیتا ہے، ایدی فطرت اتنی گندی ہو جاندی کہ اس مشرکہ عورت نال نہیں نکاح کرنے واسطے تیار ہو جاتا ہے۔ اتنا فطرت گندی ہو جاندی۔ رب تعالیٰ نے نظام پاکیزہ نظام دیتا ہے، امن کا نظام دیتا ہے، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نکاح نو بہت آسان بیان کیتا، اور جڑے نکاح نو مشکل کرتے وہ زنا نو عام کر دے۔ نکاح جتنا مشکل ہوتا جائے گا انسانی فطرت مشکل کام نو قبول کرنے واسطے تیار نہیں ہوندی۔ کیوں؟ اس واسطے کو دے اندر مشکلات ہے۔ اللہ دے رسول نے سفر دے اندر بھی نکاح فرمایا، اتنا آسان۔ سفر دے اندر بندہ کڑا معلوم متا نال لے کے ٹردا ہے۔ آپ نے جہاد دے سفر دے اتے بھی کیا کیتے؟ نکاح فرمایا۔ کتنا سامان ہوتا ہے، کیا کچھ ہوتا ہے، انسان کو کچھ بھی نہیں ہوتا، مگر نکاح اتنا آسان ہے کہ سفر دے اندر بھی ہو سکتا ہے۔ مگر وہ نہیں جڑے بساں دے اندر کر دیں نکاح دا بہانہ بنا کے تے نشے والی مٹھائی کھلائی تے ساری گڈی لٹ کے ٹر گئے، وہ نکاح دی گل نہیں پیا کرتا۔ اس قدر آسان، اور باہر دی دنیا نے نکاح مشکل کر دیتا۔ باہر دی دنیا نے نکاح مشکل کر دیتا، اس قدر مشکل کیتا، اے بھی شرطاں، اے بھی مرد نہیں کر سکتا، اے بھی کام دے کول نہیں لے سکتا، اے بھی جبر نہیں کر سکتا، اے بھی ذمہ داری نہیں دے سکتا، اے بھی نہیں دے سکتا۔ جی اس نکاح کر کے طلاق دیتی تے ادھی دولت عورت لے جائے گی۔ کتنا مشکل کہ ایک بندہ ساری زندگی محنت کردیاں اس بندے پیسہ جوڑیا، عورت نال نبھا نہ ہو سکیا، قصور بھی عورت دا، زیادتی بھی، جرم بھی عورت دا، تے وہ بندہ اگر طلاق دے تے ادھی دولت وہ لے کے ٹر جائے تے اے بندہ پہلے انجام تے نظر نہیں رکھے گا، میں نکاح کر رہا تے جے کل نو انج ہو گیا قصور اودا بھی ہو، میری ادھی دولت ٹر گئی، کدے نکاح کرے گا؟ وہ آکھے گا اے دے نال تو کوئی رکھیل چنگی ہے میرے واسطے۔ مگر شریعت نے نکاح نو کے بنایا؟ آسان بنایا۔ اور بل گیٹس دا معاملہ نہیں ویکھیا، بڑی دولت تے بڑی دولت، کئی سال بعد ادھی دولت لے کو تیتر ہو گئے، اونج رہ گیا۔ مگر شریعت نے ایسا سسٹم نہیں بنایا، شریعت نے آسان نظام بنایا ہے، آسان تو آسان نظام بنایا ہے کہ انسان واسطے کوئی مشکل نہ ہو۔ رب تعالیٰ نے جنہاں نال نکاح ہو سکتا ہے اتھے وہ بھی ذکر کیتے ہیں، جنہاں نال نہیں ہو سکتا وہ بھی ذکر فرمایا۔ مشرکہ عورت نال نکاح نہ کرنا، خبردار، وہ آپ ہی جہنم میں جائے گی تے تانوں بھی جہنم میں لے جائے گی۔ بے حیا عورت نال نکاح نہیں کرنا، زانیہ فاحشہ عورت نال نکاح نہیں کرنا، وہ آپ بھی بے حیا ہے تے تینوں بھی بنا دے گی۔ ایتھے تو لوگ سعادت سمجھتے ہیں، بڑا سٹیٹس ہے، فلانی کجری نال نکاح کر لیا، فلانے نال کر لیا۔ انسانہ وچوں اسلام تے فطرت کی ہو گئی؟ ختم ہو گئی۔
اگر معیار ویکھنا ہے تو صرف دینداری اور تقوی کا معیار ویکھنا ہے کہ اس انسان دے اندر نماز روزہ تقوی کتنا ہے، دین کتنا ہے، اور اس نکاح دے اندر برکت ہوندی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ساریاں چیزاں دسیاں اور نکاح دے متعلق فرمایا کہ ہر پیغمبر اس کائنات دے اندر آیا اس نے نکاح فرمایا، ہر پیغمبر نے، جتنے پیغمبر آئے، جتنے رسول آئے، سب نے کیا کیتا؟ نکاح کیتا۔ موسیٰ علیہ السلام نے مدین شہر دے اندر جا کے نکاح کیتا حضرت شعیب علیہ السلام دی لڑکی نال، تو شعیب علیہ السلام دی لڑکی نال جو نکاح کیتا پردیسی بندہ جہدے کولو کھانے واسطے بھی کچھ نہیں، جتی بھی ٹوٹ گئی، مگر نکاح اتنا آسان کہ اس مقام دے اوتے جا کے بھی نکاح انہاں دا ہو گیا۔ اور اجرت اور مہر کیڑا ہے؟ بھئی اے ساڈے گھر دی خدمت کرتا رہے تے اے جڑی اجرت ہے اے حق مہر دے بدلے دے اندر آ جائے گی، پیسہ بھی تیرے کولو کچھ بھی نہیں ہے۔ اتنا اللہ نے آسان بنایا ہے، اور اس واسطے آسان بنایا ہے جیڑی چیز آسانی نال لب جائے او دا متبادل مشکل تو مشکل تر ہوتا جاتا ہے۔ زنا دے اوتے رب نے بڑیاں پابندیاں لائیں، مشکل کر دیتا ہے ایک صحیح مسلمان واسطے کہ زنا کرنے تے درکنار تو وہ دے نال مخلوط سسٹم نہیں چلا سکتا، بیٹھ نہیں سکتا، ویکھ نہیں سکتا، اتنا پابندیاں تاکہ نکاح مشکل ہو جائے، نکاح زنا مشکل ہو جائے، نکاح نو اللہ نے آسان فرمایا تے اے دے اندر انسان دی پاکیزگی ہے، ذہن بھی پاکیزہ ہوندا ہے، ایمان بھی پاکیزہ ہوندا ہے۔ نبی علیہ السلام فرمایا جڑا بندہ نکاح کرتا اس بندے نے اپنا ادھا ایمان تے اپنا ادھا دین مکمل کر لیا۔ کیوں؟ ادھے نال بہت سارے حقوق اور فرائض متعلق ہے، عفت دا، پاک دامنی دا، حیا دا، خرچے دا، عدل دا، انصاف دا، تعلیم دا، تربیت دا، سرپرستی دا، ولایت دا، بہت سارا نظام متعلق ہے۔ نکاح محض نکاح نہیں ہوتا، بہت ساری ذمہ داریاں لے کے آتا ہے۔ وہ ذمہ داریاں جو بندہ ادا کرتا ہے وہ اپنے ادھے دین تے خود بخود عمل پیرا ہو جاتا ہے۔ اس وجہ سے اللہ تعالیٰ نے قرآن مقدس کے اندر اس چیز نو بڑی وضاحت تے صراحت نال بیان فرمایا، اور پیغمبر کریم نے بڑے واضح الفاظ کے اندر اے لوگوں نو مسئلے دسن کی کسی نو شک نہ رہے تے کوئی تعویلاں بھی نہ کرتا رہے بھی اے مطلب ہونا تے اے مطلب ہونا ہے۔ ایک موقع دے تے اللہ دے پاک پیغمبر صحابہ کرام نو واضح فرما رہے، نبی علیہ السلام فرمایا تنکح المرأۃ لأربعۃ، اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں تنکح المرأۃ لأربعۃ، کوئی بندہ جدو کسی عورت نال نکاح دا ارادہ کردا ہے دا یا رغبت رکھدا ہے، میلان کردا ہے، چار چیزاں دی وجہ تو، چار چیزاں دی وجہ تو کوئی انسان کسی عورت نال نکاح دی خواہش رکھدا ہے یا ارادہ رکھدا ہے، چار چیزاں ہوندیاں۔ پہلے نمبر دے نبی علیہ السلام فرماندے لحسبھا، حسب نسب، اعلیٰ خاندان، اعلیٰ نسب، اعلیٰ برادری، اعلیٰ خاندان دی وجہ تو بندہ خواہش رکھتا ہے کہ میرا اس خاندان نال تعلق بن جائے، ایک رشتہ قائم ہو جائے ایک اعلیٰ خاندان نال۔ دوسرے نمبر تے نبی علیہ السلام فرماندے لمالہا، مال دی وجہ تو کہ عورت مالدار ہے، عورت کو پیسہ ہے، بڑی جائیداد ہے، ہر قسم دا مال دے کولو موجود ہے، میں نکاح کر لواں تاکہ مال میرے استعمال دے اندر آ جائے۔ ای وجہ سے نبی علیہ السلام دے نکاح تو پہلے حضرت خدیجہ چونکہ مالدار عورت سن، قریشیاں دے بڑے بڑے سرداراں نے پیغام نکاح دیتا ہے، مگر حضرت خدیجہ نے سارے پیغامات ٹھکرا دیتے، قبول نہیں کیتا۔ حکمتاں تے میرا اللہ جاندا ہے، کتھے کتھے جا کے تعلق بندا ہوندا ہے، کتھے کتھے جا کے رشتہ قائم ہوندا ہے، اے میرا اللہ ہی جاندا ہے۔ مگر مائی صاحب انکار کر دی گئی، مگر جدو پیغمبر دا نکاح دا پیغام حضرت خدیجہ تک پہنچیا، انکار دی گنجائش نہیں باقی رہ گئی۔
قبول کر لیا۔ اللہ دے پیغمبر فرماندن حسب نسب دی وجہ تو ہی نکاح کیتا جاندا ہے، مال دی وجہ تو ہی نکاح دی رغبت رکھی جاندی ہے۔ ولی حسنہا ولی جمالہا، عورت دے اندر حسن ہے، جمال تے خوبصورتی ہے، او دے حسن دی وجہ تو بھی لوگاں نوں اعلان ہوندا ہے کہ نکاح کر لیا جائے۔ چوتھے نمبر تے اللہ دے پاک پیغمبر فرماندن والی دینہا، عورت دیندار ہے، صحیح العقیدہ ہے، صحیح الاعمال ہے، عمل صالح کرنے والے ہیں، برائیاں تو بالکل پاک ہے، گناہ دے نیڑے جان والی نہیں ہے، دیانت امانت دے اندر موجود ہے، نماز روزے دی پابند ہے، او دی زبان وچ جھوٹ نہیں نکلدا، دینداری او دے اندر پائی جاندی ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندن فاظفر لذات الدین، او دنیا والوں مسلمانوں اگر نکاح کرنا چاہتے ہو تے سارے تعلقات ختم کر کے او دے دین والا رشتہ سامنے رکھ کے او دے اندر نکاح دی رغبت رکھنی چاہیے۔ اگے اللہ دے پاک پیغمبر نے تفصیل بیان فرمائے، نبی علیہ السلام فرماندن من تزوج امرأة لمالها، جیڑا بندہ او دے اخلاق نو نہیں ویدا پیا، او دے ایمان نو نہیں ویدا پیا، او دے تقوی نو نہیں ویدا پیا، او دے اخلاق تے نظر نہیں پیا رکھدا، او دیاں نظراں او دے مال دے اوتے این مال دی وجہ تو نکاح پیا کردا ہے، اللہ تعالی دا برعکس کر کے اس بندے نو نکاح دے بعد فقر و فاقہ دیاں کھائیاں دے اندر پا دیندا ہے، مال استعمال کرنا نصیب نہیں ہوندا، غربت تے فقر و فاقہ او دے اوتے اللہ مسلط کر دیندا ہے۔ جیڑا دنیا دے اندر عورت دی عزت ویکھ کے، عورت دا مقام ویکھ کے، عورت دی شہرت ویکھ کے نکاح پیا کردا ہوندا ہے، اللہ او دے بدلے دے اندر اونوں دنیا دے اندر ذلیل تے رسوا کر دیندا ہے۔ جیڑا بندہ او دے حسب نسب نو ویدا پیا ہوندا ہے، اللہ دنیا دے اندر اونوں خسیس تے ذلیل کر دیندا ہے۔ دنیا دے اندر تا انسان نو عزت مل سکدے ہیں جدوں دین ویکھ کے او دنیا دے اندر نکاح کرے گا، اللہ عورت واسطے برکت پیدا کرے گا، مرد دے اندر مرد واسطے برکت پیدا کر دے گا عورت دے اندر۔ اے برکتاں تا پیدا ہوندیاں جدوں دین ویکھیا جائے تے دین جتھے آ جائے اوتھے اللہ دیاں رحمتاں تے خیراں بندے دے مقدر دے اندر آ جاندیاں۔ اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم اپنے پتریلے متبنہ زید بن حارثہ دا نکاح دا پیغام روانہ کیتا، اپنی پھوپھی نبی علیہ السلام دی سکی پھوپھی ہے او دی بیٹی زینب واسطے رشتے دا پیغام روانہ کیتا۔ پہلے انہوں نے سمجھ نہیں آئی کہ پیغمبر اپنے واسطے رشتہ پہ منگدے نے یا زید واسطے، مگر جدوں معلوم ہویا کہ زید واسطے رشتے دا پیغام آیا، انہاں لوگاں دے اندر اتنی ہمت نہیں ہوئی کہ سر دست آ کے نکاح کر دین، روک گئے نکاح کرنے تو، مختلف تعویلاں کرنیاں شروع کر دیتیاں۔ یا رسول اللہ قریشی خاندان دی عورت ہے، مگر جے دے واسطے پیغام پہ آندا ہے او دے اندر ایک عیب لگ چکا ہے کہ غلام ہے، رنگ دا کالا ہے، غلام بن کے آیا، گرچہ انہوں آزاد کر دیتا گیا ہے، مگر ساڈے واسطے عیب دی گل ہے کہ غلام دے رشتے دے اندر اگرچہ آزاد بھی ہو چکا ہے مگر ساڈا دل مطمئن نہیں پیا ہوندا۔ پیغام واپس اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ کو لو پہ آندا ہے کہ انہاں لوگوں نے انکار کر دیتا، رشتہ دین واسطے تیار نہیں پہ ہوندے۔ اللہ دے پاک پیغمبر دے تے قرآن نازل ہو گیا ہے، ما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیارہ، کسی مومن مرد واسطے مومن عورت واسطے کوئی اختیار نہیں، آزادی رائے اللہ نہیں دیندا، جدو اللہ دا فیصلہ بن کے آ جائے کہ اللہ تے اللہ دے رسول دے فیصلے دے اندر انہاں نوں اختیار دیتا جائے، نا جتھے رب دا فیصلہ آ جائے، رب دے رسول دی مرضی آ جائے، اتھے مومن بندے نوں کوئی اختیار نہیں ہوندا۔ جیڑا بندہ اس چیز نوں چھڈ کے علیحدہ ہو جائے گا فقد ضل ضلالا مبینا، قیامت تک بھی زندگی
مل جائے بندہ کدے ہدایت نہیں آ سکتا. جو فیصلہ اللہ دے رسول دا انہوں قبول کرنا ہے. اللہ دے پاک پیغمبر نے قرآن دی آیت پڑھ کے سنائی ہے. رو کے آ گئی مائی صاحبہ بھی, انہوں دا بھائی حضرت عبداللہ بھی رو دیا اللہ دے پاک پیغمبر نو آ کے کہندن یا رسول اللہ اے تواڈے سپرد معاملہ ہو گیا, جے دے نال نکاح کرنا چاہتے ہو بے شک کر دو, سانو کوئی اعتراض نہیں ہے. اللہ دے پاک پیغمبر نے حضرت زینب دا نکاح زید بن حارثہ نال کر دیتا. وقت گزردا گیا, زمانہ گزردا گیا, مہینے گزر دے گئے, سال گزر دے گئے, حتیٰ کہ رشتے دے اندر نبھا پیدا نہیں پیا ہوندا, زندگی آباد نہیں پی ہوندی, گھر نہیں پیا وسدا انہاں دا, حتیٰ کہ حضرت زید نے آ کے طلاق دیتی ہے. فیصلہ تے اللہ دا ہے مگر دین ویکھ کے کیتا گیا ہے, تدین ویکھ کے کیتا گیا ہے, صحابی ویکھ کے کیتا گیا ہے. زید دے اندر ظاہری حسن بھی نہیں ہے, مال و دولت بھی نہیں ہے, حسن و جمال بھی نہیں ہے, دنیا دے اندر ظاہری مال و متاع بھی انہاں کول نہیں ہے, مگر دین ویکھ کے رشتہ کیتا گیا ہے. اللہ نے ایسیاں برکتاں دتیاں نے, جس زینب نو زید نے طلاق دیتی او دے بعد اللہ دے پاک پیغمبر نے اس عورت نال نکاح کیتا اور کائنات نو سبق سکھا دیتا. اج دے بعد زینب نہیں رہی بلکہ امہات المومنین دے اندر داخل ہو گئی. عزتاں اللہ دیندا ہے, عزتاں اللہ دیندا ہے, مقام بھی اللہ دیندا ہے, تے عزتاں اللہ نے نکاح دے اندر رکھیا, زنا دے اندر نہیں رکھیا. رب تعالیٰ فرماندا لا تقربوا الزنا, خبردار خبردار زنا کرنا تے درکنار زنا دے قریب بھی نہیں جانا. کتنا اللہ نے فصاحت و بلاغت نال, کتنا اللہ نے بڑی حکمت نال بیان فرمایا ہے. یہ بندہ کہندا کرنا تے اپنے مقام تے نیڑے بھی نہ پیا جاویں, جے نیڑے پہنچ گیا تو دے اندر مبتلا ہو جانا ہے. پابندیاں رب نے لا کے رکھیا, خبردار خبردار انہاں مرداں تے عورتاں دا مخلوط نظام نہیں ہونا چاہیے, آمنے سامنے نہیں ہونے چاہیے. اللہ تعالیٰ فرماتے ہیں مرداں نو بنایا انہاں دے احکامات علیحدہ نے, عورتاں نو بنایا انہاں دے احکامات علیحدہ نے, مرداں نو بنایا انہاں دے پابندیاں علیحدہ نے, عورتاں دیاں پابندیاں علیحدہ نے, مرداں دیاں ذمہ داریاں علیحدہ نے, عورت دیاں ذمہ داریاں علیحدہ نے. مرد اپنی ذمہ داری دے اندر کامیاب ہو سکتا ہے, عورت بھی اپنی ذمہ داریاں دے اندر کامیاب ہو سکتے. مرد اپنی ذمہ داریاں تو ہٹ جائے, عورت اپنی ذمہ داریاں تو ہٹ جائے, کدے امن والا نظام کائنات دے اندر قائم نہیں ہو سکتا. جو عزت تے تقدس اللہ نے نکاح دے اندر رکھی ہے, جو امن تے سکون اللہ نے نکاح دے اندر رکھے ہے, زنا انسان واسطے تباہی دا ذریعہ بن کے آندا ہے, فقر و فاقے دا ذریعہ بن کے آندا ہے, بے حیائی دا ذریعہ بن کے آندا ہے, قتل و غارت دا ذریعہ بن کے آندا ہے, فطرت دے تبدیل ہون دا ذریعہ بن کے آندا ہے. انسان دی فطرت مسخ ہو جاندے, اس واسطے طرح طرح دے فتنے پیندے دنیا دے اندر کہ نکاح کرنے دی ضرورت نہیں ہے, بندہ انجی تعلق قائم کردا رہے. اے نظریہ جانوراں دا ہوندا ہے, اے نظریہ جانوراں دے اندر چلدا ہے, انساناں دے اندر اے نظریہ چلدا نہیں ہے. جانوراں دے اندر اے سسٹم چلدا ہے, او انساناں نو انسان نہیں رہنا دیندے بلکہ جانور بنانا چاہندے نے. اسلام بھی تواڈے کول کھونا چاہندے نے, تواڈا مذہب بھی تواڈے کول کھونا چاہندے نے, فطرت تے انسانیت بھی لینا چاہندے نے. اگر اپنی انسانیت کو برقرار رکھنا چاہندے ہو, اگر کائنات دے اندر اپنی انسانیت کو باقی رکھنا چاہندے ہو, اسلام نال جڑ جاؤ, اسلام بھی محفوظ ہو جائے گا تے انسانیت بھی محفوظ ہو جائے گی. اللہ دے پاک پیغمبر فرماندے نے جدوں دو مرد عورت محبت دے بے دعوے کردے, سارے دعوے جھوٹے ہوندے, سارے دعوے غلط ہوندے. لم تر للمتحابین مثل النکاح, اللہ دے پیغمبر فرماندے نے جتنا محبت اللہ دو نکاح کرنے والے مرد عورت دے اندر پیدا کر دیندا ہے, ایسی محبت کسے تعلق دے اندر نظر نہیں آندی. اتنا اہم رشتہ, کائنات دا سب تو پہلا رشتہ بھی ہے آدم علیہ السلام اور حضرت حوا درمیان جڑا رشتہ قائم ہویا کیڑا, میاں بیوی دا. تے سب تو آخری رشتہ بھی بولو یہی ہے. جنت دے اندر کیڑا رشتہ چلنا ہے, وَزَوَّجْنَاهُمْ بِحُورٍ عین, کہ اللہ تعالیٰ فرماندے ہیں میں اتنے نکاح کر دیاں گا حور عین دے نال,
उत्थे भी यही रिश्ता चलना, पहला रिश्ता भी है, आखिरी रिश्ता भी है, बाकी रिश्ते बाद दे अंदर मुताल्लिक होंदे रहे ते रिश्ता इतना मजबूत, इतना मजबूत, इतना मजबूत, सारी दुनिया भी ते लवे ते रिश्ता टुट ते एडा कमजोर, एडा कमजोर, कांच तो भी ज्यादा कमजोर, एक लफज निकलिया तां भी रिश्ता खत्म हो गया। ये सरपरस्तियां रब ने मर्द नूं दित्तियां ने कि एक कम करने तो पहले सोच लिया कर। ओ लोगों, निकाह भी शरीयत दा मसला है, तलाक भी शरीयत दा मसला है, निकाह भी करया करो। जे जुल्म सितम एक दूजे ते करन लग पवो और निकाह करके तुसा एक दूसरे दे हुकूक पामाल करो, फिर रस्ता अल्लाह ने जुदाई दा तलाक वाला भी दसिया है। तलाक भी शरीयत दा हुक्म होंदा, कोई गुनाह नहीं होंदा अगर जवाज दी हद तक दित्ती जाए, वो भी शरीयत दे उसूलों दे मुताबिक होवे। इत्थे इंज होंदा जी उस मैनू खाना पका के नहीं दिता जाए, मैं तेनू तलाकां दित्तियां ना, मैं तेनू नहीं कीता, घंटे बाद तबीयत और दिमाग ठिकाने आंदा, मैं ते गलती कर बैठा। तू मर्द केड़ी शायद है, तू दाना केड़ी शायद है, तू समझदार केड़ी शायद है। एक मामला रब ने तेरे सबुर्द कीता, उसकी कितनी पासदारी कीती है। जिवें निकाह दा तरीका अल्लाह ने दसिया जी तलाक दा, फिर उदे गए वो फिर किसी होर मसला को चल गया। उन्हें आखे जी तीन दियां एक ही होंदी है, तीन दी तलाकां एक महफिल च तीन दे चढ़े होंदे हैं। भाई ये फितरत नूं भी बदल दिता, तीन तीन होंदे ने या एक, तीन चीज़ां तीन होंदियां, तीन मुक्के तीन होंदे ने, तीन गल्लां तीन होंदियां ते तीन तलाकां भी तीन ही होंदियां ने, एक नहीं बन सकती। रसूल के ज़माने के अंदर भी तीन तीन सन, हज़रत अबू बकर सिद्दीक के ज़माने के अंदर भी तीन तलाकां तीन सन, और नबी अलैहिस्सलाम के सहाबा के ज़माने के अंदर भी तीन तीन सन। किसी ज़माने के अंदर एक शुमार नहीं की गई। वो जी गल है ना, वो मैं तुहानूं समझा दें। वो इस तरह है, अरब की जी लुगत है, ये अंदर बहुत वुसअत पाई जाती है, ये कई सारे मफहूम निकल सकते हैं ने। एक गल के कई सारे मफहूम होते हैं, तो फसाहत तो बलागत जितनी अल्लाह ने अरब को दी है कायनात के अंदर, किसी को वो कोई बंदा कहता भी ये गल जी मैं आखी है, मेरी मुराद ये है, मेरी मुराद ये है, मेरी मुराद तलाक नहीं, मेरी मुराद तीन नहीं। मसलन एक चीज़ होती है ना, उसकी ताकीद होती है। मिसाल के तौर पर कोई बंदा कहे पानी लिया, गिलास पानी लिया, गिलास पानी लिया, गिलास पानी लिया, इसका मतलब नहीं भी तीन गिलास पानी लिया। इसका क्या मतलब है? पहले आख्या एक गिलास पानी लिया, तो बाकी दो दफा जरा के पहले की ताकीद करके आख्या है, पहले की ताकीद है भी ये काम लाजमन करना है। जी मैं उस्ताद अपने शागिर्द आके सबक याद कर, सबक याद कर, इसका मतलब नहीं दो सबक याद कर, क्या मतलब है? वो ताकीद है। इन जो कहते सन भी तलाक में एक दी है, बाकी अल्फाज उसकी ताकीद के अंदर है, तो वो मुराद को तस्लीम किया जाता। मगर बाद के अंदर जमाना बदल गया, झूठ आम हो गया, अदल खत्म हो गया, इंसाफ खत्म होने लग पाया। फरमाया हुण ये किसी मुराद का एतबार नहीं किया जाता। नबी अलैहिस्सलाम के जमाने के अंदर भी तीन तीन सन, सहाबा के जमाने के अंदर भी तीन तीन सन। इस वास्ते फिर मसले पूछते ने जी ओदे को लोग, इस वास्ते बेहतर है कि जे तलाक देनी है तो पहले किसी आलिम नाल मशवरा कर लिया करो भी ओदा तरीकाकार केड़ा है, मशवरा कर लो, सोच समझ के तलाक देवो। इस वास्ते अल्लाह ने निकाह की अहमियत रखी है। तो जे निकाह करने वाले एक दूसरे के हुकूक का ख्याल ना रखन, मर्द औरत ते जुल्म करदा, औरत मर्द ते जुल्म कर दी, ज्यादती कर दी, ओदे हुकूक अदा नहीं कर सकता, ओदे हुकूक अदा नहीं करता, अपने गुनाह के अंदर इजाफा पे करते हैं। फिर बेहतर होंदा कि अपने आप को जुदा कर लैन, ते अल्लाह ओदे वास्ते भी कोई राह पैदा कर देगा, ओदे वास्ते कोई राह पैदा कर देगा। मगर कायनात के अंदर निकाह जैसी नेमत अल्लाह ने होर कोई नहीं बनाई। सारे अंबिया नूं नेमत दी और ये अंदर अमन भी है, सुकून भी है, इज्जत भी है, राहत भी है, इंसानियत भी है, फितरत भी है, हया भी है, सब कुछ ये अंदर है। जिहड़ा इस नेमत तो हट गया या कट गया, वो कायनात की कोई नेमत हासिल नहीं कर सकता। अल्लाह पाक अमल दी तौफीक।